عزیزان گرامی قدر امام بصیری رحمت اللہ تعالی علیہ آپ دا مصطفیٰ جنال محبت دا انداز کی ساری زندگی بادشاہاں دے قصیدے لکھے بادشاہاں دے قصیدے لکھتے رہے ساری زندگی ایک دن دل وچ خیال آیا کہ ہوئے نا اس بادشاہ دا قصیدہ نہ لکھا جی دے واسطے اللہ ساری کائنات بنائی ہوئے نا تے مصطفیٰ دا قصیدہ نہ لکھا بادشاہاں دے قصیدے لکھنے چھڑے کریم آقا علیہ السلام دا قصیدہ لکھیا اور آج بھی وہ قصیدہ کسے بھی دینی مدرسے وچ جاؤ تے اوتھے ہوئی قصیدہ پڑھے امام بصیری رحمت اللہ تعالی علیہ آپ نے بادشاہ دی ڈیوٹی چھڈی نوکری چھڈی تے آکے نا مصطفیٰ دا قصیدہ لکھیا تے یار سجن بیلی سارے کٹھے ہو گئے کہنے لگے وزیر کٹھے ہو گئے امام بصیری کو لائی آکے کہنے لگے چنگا سے نا بادشاہ دے قصیدے لکھدا سی کچھ نہ کچھ دے چھڑدا سی آپ نے فرمایا وہ کچھ نہ کچھ دیندا سی تے بادشاہ سے میں منگدا رہندا سا جس ہون بادشاہ دا قصیدہ لکھیا نا وہ بادشاہ منگتا نہیں رہن دیندا بلکہ بادشاہ ہی بنا چھڑ دائے عزیزان گرامی قدر حضرت امام بصیری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں جناب والا مصطفیٰ دا قصیدہ بردہ شریف لکھی آئے قصیدہ بردہ شریف کی آپ فرماندے نے میں لکھیا قلم اٹھایا تے آپ لکھ دے مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق فرماتے نے مصطفیٰ دا قصیدہ لکھے آئے لیکن میں کسے بادشاہ دی ڈیوٹی کوئی نہیں کردا ایک دن کی ہویا فرماتے نے میں فالج دا اٹیک ہو گیا ہے میرے دے فالج غالب آ گیا بادشاہ دے وزیر میرے کول آئے نے آگے کہنے لگے چنگا سے بادشاہ دی نوکری کردا سے بادشاہ تینوں کوئی دوائی دارو دے چھڑدا سی اج ہونے اپنے بادشاہ نو بلا لے جس بادشاہ دے قصیدے پڑھنا ہے اج اس بادشاہ نو بلا لے عزیزان گرامی قدر حضرت امام بصیری فرماندے نے مدینے وال منہ کر لیا تے مصطفیٰ نو آواز ماری آکھیا کملی والیا اج نہ آیا میں تیرے غلام دی شرمانی بجنی کملی والیا جی آ جا آ کے نال عید کرا جا نالے اپنے غلام نو عید کرا جا آجا سونیا عزیزان گرامی قدر حضرت امام بصیری فرماندے بس ستا دے پھر مصطفیٰ دی دید ہو گئی میری عید ہو گئی میں دعا کرنا مولا جڑا اچھی سبحان اللہ بولے اج رات رو جدو پاک ہو کے پاک بستر تو لیٹ جائیے کہ مصطفیٰ دی دید ہو جاوے ساڑی گناہگار غلامہ دی دید ہو جائے عزیزان گرامی قدر حضرت امام بصیری فرماندے نے کائنات والیوں کی دساں جدو مصطفیٰ کریم تشریف لے آئے نے مصطفیٰ نے مجھے اپنی مسمل والی کالی چادر عطا کی مصطفیٰ نے اپنی مزمل والی چادر عطا کی تھی قصیدے نو قصیدہ بردہ شریف اس واسطے آکھیا جاندا ہے اے قصیدہ جڑا سن کے مصطفیٰ نے حضرت امام بصیری نو چادر عطا فرمائی ہے حضرت امام بصیری نو مصطفیٰ نے فرمایا بصیری اٹھ کے مصطفیٰ دے سینے نال لگ جا حضرت امام بصیری کہندے نے سونیا اٹھ نہیں سکدا مصطفیٰ نے فرمایا بصیری محمد پہ آخدا ہے تو اٹھ کے اوڑی سکتا اٹھ کے دیکھتے لے امام بصیری اٹھے مصطفیٰ نے سینے دے نال لایا عرض کی تھی سونیا کوئی تحفہ ہی دے جاؤ کریم آقا نے اپنی چادر مبارک عطا فرمائی اور میرے کریم آقا علیہ السلام دا ارشاد کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جن نے منو ویکھیا خواب اندر بھی انہیں منو ہی ویکھیا کیونکہ شیطان میری شکل داڑ گیا سکتا اللہ نے مصطفیٰ نے کمال عطا فرمایا عزیزان گرامی حضرت امام بصیری نو خواب مصطفیٰ دی جدو کریم آقا علیہ السلام دی زیارت ہوئی نا تے شفا مل گئی اور جدو مصطفیٰ نے چادر عطا فرمائی جا فرمانا
اور جڑی رات میں مصطفیٰ نے چادر دیتی سی نا وہ بھی سرانے پئی تے آپ نا گلیاں بازاراں وچ نکلے تے جا کے لوکاں نوں آندے نے او لوکو تسی اپنے بادشاہ دی گل کردے ہو ویکھو میرے بادشاہ نے مینوں شفا عطا فرما چھڈی اللہ نے مینوں شفا عطا فرما چھڈی میرا بادشاہ میری خواب وچ آیا سی حضرت عبد الرحمن جامی اگر آپ دی زندگی دے سیرت پڑھیے تے پھر بھی مصطفیٰ دا عشق نظر آوندا ہے اگر امام بصیری دی زندگی پڑھیے تے پھر بھی مصطفیٰ دا عشق نظر آوندا ہے عزیزان گرامی قدر حضرت امام بصیری مصطفیٰ نو تکی ہے مصطفیٰ کو جناب والا چادر عطا کیتی گئی ہے تے حضرت امام بصیری گلیاں بازاراں دے اندر دوڑ دے نے تے نالے آندے ہون گے اپنی زبان وچوں آکھدے ہون گے صدا وسدا